السلام علیکم۔ کی حال چال اے تہاڈا؟ ٹھیک ٹھاک او تسی سارے؟ کیسی طبیعت اے تہاڈی ساریاں دی؟ اللہ کرے تسی سارے ہسدے رہو، وسدے رہو۔ شدید قسم دے جھٹکے لگ رہے نیں جیہڑے اوہدے وچ روڈ خراب ہون دی وجہ دے نال، پر ایہہ وے کہ چلو کوئی گل نئیں، سفر تے سفر ای ہوندا وے۔ تے اسی اج جا رہے آں، شہر خاموش آں، اج قبرستان جا رہے آں تے امی ابو دی قبراں نیں تے نال جیہڑے ایہہ کہندے نیں ساڈے ہور بزرگاں دیاں وی قبراں نیں، ماڈل کالونی قبرستان، اسی اوتھے اج جا رہے آں دعا دے لئی۔ پھل لے رہے آں جی، اسی قبرستان دے باہر کھڑے آں۔ ایتھوں پھل لواں گے، ایہہ تھیلیاں چ پا کے ایہناں نے ٹنگے ہوئے نیں تے فیر اسی اندر جاواں گے۔ مین گیٹ ماڈل کالونی قبرستان تے اسی پہنچ گئے آں قبرستان دے۔ آ جاؤ میرا۔ شہر خاموش آں۔ دیکھو کہ کس طرح ایتھے لوک ستے پئے نیں، ساڈے پیارے، جیہڑے نیں وقتاً فوقتاً جنہاں دیاں قبراں ایتھے بندیاں گئیاں اور ایتھے آ بسے۔ زندہ جیہڑے بسدے سن لوک، اوہ دیکھو ایتھے نظر پئے۔ میں وی کافی عرصے بعد ایتھے آئی آں تے پیرنٹس دیاں وی ایتھے قبراں نیں۔ تے سلام کیتا، السلام علیکم یا اہل القبور۔ تے ایہہ دیکھو بڑی کنجسٹڈ جگہ ہو گئی اے۔ پہلے جدوں اسی آنے ہوندے ساں، ایہہ پورا قبرستان جیہڑا اے نا، ایہہ جگہ خالی سی۔ ایہہ صرف ایتھے اک مزار سی تے ایتھے جگہ خالی سی۔ دیکھو نا، ایہہ راہداری وچ تک وی قبراں بن گئیاں۔ یہاں سے جاتے ہیں نا؟ ہاں، یہی راستہ ہے۔ میں بڑے عرصے بعد آئی ہوں، یہ تو یہاں بھی قبریں بن گئی۔ جی، جی بھائی۔ آ جائیں، آ جائیں۔ اس میں قبریں نہیں تھی۔ پہلے یہ والی نہیں تھی، یہ ساری جگہ کھلی تھی۔ ہاں۔ ہاں۔ اب تو بھری ہوئی۔ بھر گئے، ہاں، سارے لوگ جا رہے ہیں دنیا سے، جتنے آ رہے ہیں، ہاں، دنیا میں آ رہے ہیں۔ اتنے جا رہے ہیں۔ پانی کا نلکا ہے ابھی یہاں پہ کہ نہیں؟ باجی، ایک نلکا خراب ہو گیا ہمارا۔ اچھا، وہ پہلے اس سائیڈ پہ لگا ہوتا تھا نا، ہم جب آتے تھے، چھوٹے ہوتے تھے، وہاں سے پھر ہم پانی نکال کے ان قبروں پہ ڈالتے تھے۔ السلام علیکم۔ لو جی، ایہہ لو جی، ایہہ ساڈی دادی جان دی قبر اے۔ میری دادی اماں، میری پیاری دادی، اوہناں دی قبر اے۔ محمد بی بی اوہناں دا ناں تے زوجہ چوہدری نظام دین، نمبردار سیالکوٹی۔ تے ایہناں دی قبر اے۔ تے کی کہندے نیں، بڑے عرصے بعد آئی آں۔ میں اپنی دادی دی بڑی لاڈلی ساں۔ ایہہ نسیم اختر، ایہہ میری پھپھو دی نند نیں، اوہناں دی قبر اے۔ ایہہ رحمت بی بی، ایہہ ساڈی پھپھو دی سس نیں، اوہناں دی قبر اے۔ چوہدری محمد اشرف، ایہہ جیہڑے نیں میرے پھپھو دے بیٹے نیں، اوہناں دی قبر اے، بھائی جان اشرف دی۔ اللہ تعالیٰ ایہناں سب دی مغفرت فرمائے۔ ایہہ چوہدری محمد اقبال، ایہہ میرے پھپھا جی دی قبر اے۔ فاطمہ بی بی، ایہہ میری پھپھو نیں، جنہاں دا گھر ساڈے گھر دے کول سی تے جنہاں دے میں، کی کہندے نیں، قصے سناندی رہنی آں جنہاں دے گھر دے، کہ اوہناں دے گھر اسی کھیلنے ساں، ساڈا بچپن ایہناں دے نال گزریا۔ تے ایہہ میری اوہ پھپھو جی دی قبر اے۔ ایہہ والی قبر میرے ابو دی قبر اے۔ محمد بشیر۔ میرے ابو ایتھے ستے ہوئے نیں۔ اوہ میرے پھپھو دے بیٹے دی قبر اے۔ ایہہ میری ماں دی قبر اے۔ ایہہ میری کزن جمیلہ دی قبر اے، جیہڑی میرے سرہانی، میری بیسٹ فرینڈ وی سی، میری کزن وی، میری بیسٹ فرینڈ۔ میرے بچپن دے ہر قصے دی جیہڑی اے نا، اوہ کردار اے، اوہدی قبر اے۔ ایہہ میرے اک رشتے دار نیں، شہناز اکرم، میری چاچی لگدے سن، اوہناں دی قبر اے۔ تے ساریاں قبراں جیہڑیاں نیں، ایہہ جیہڑیاں نیں ساڈے پوری فیملی دیاں نیں سمجھو۔ تے رشتے داراں دیاں نیں۔ تے ایتھے اسیں، ایہہ دیکھو جی، ایہہ درخت بوٹے لوائے سن بھائی میرے نے کہ ایس قبراں تے ذرا سایہ روے۔ تے ایہہ سارے ہن وڈے ہو گئے نیں۔ تے قبراں دے اپر خاصا سایہ وے۔ ساریاں اک جیسیاں بنوائیاں۔ ایہہ دیکھ نا، ایہہ جو میں کم کرائی، ساریاں اک جیسیاں بنائیاں۔ ہاں۔ اوتھوں لے کے ایتھے تک، ہاں۔ سب اک جیسے ڈیزائن بنائے۔ قبرستان اسیں ابو دی قبر تے وی کول کھڑی آں، صفائی کردے پئے نیں ساری۔ تے ایڈے افسوس دے نال کہنا پیندا اے کہ مٹی پئی سی امی دی قبر تے، قبراں وی نہیں چھڈدے لوک، پتہ نہیں کوئی مٹی لاہ کے لے گیا، ساریاں سلیباں ننگیاں کر کے۔ سلیب نظر آ رہی نیں تے جیہڑا نا، کی کہندے نیں، تے کوئی مٹی اتار کے لے گیا وے۔ گیٹ اتار کے لے گیا، گیٹ لوایا سی ساڈا۔ نہیں گیا نا؟ ہاں۔ نہیں گیا نا؟ لوہے کا گیٹ لوایا۔ میں بھی 1999 سے آیا ہوں، اس ٹائم تو نہیں تھا۔ سانوں شاید مرنا یاد نہیں رہیا۔ جب یہ اسے انہوں نے آگے کیا ہے نا، یہ پہلے ہماری جگہ اور ادھر تک، یہ انہوں نے باؤنڈری کی، انہوں نے کہا تھوڑی جگہ آپ دے دیتے ہیں۔ قبرستاناں نوں وی لوک نہیں چھڈدے کہ وہ اس ٹائم قبر دی مٹی وی اتار کے لے جاندے نیں لوک۔ چلو جی، ساری صفائی ہوئی اے قبراں دی اور جھاڑو شاڑو پھیریا وے اور ہن ایہناں تختیاں تے پانی پیا تے ناں ذرا واضح نظر آنے شروع ہوئے نیں۔ اسیں وی جدوں بچپن وچ آنے ساں اپنے ابو دے نال، ساڈے ابو نے سانوں ٹریننگ دتی سی تے فیر اسیں دادی دی قبر تے پہلے اسیں جھاڑو لانے ساں، فیر اسیں پانی چھڑکنے ساں، اس توں بعد پھل پانے ساں۔ تے اج اوہی عمل ہو رہیا دوبارہ کہ قبراں دی صفائی ہوئی اے اور نال، کی کہندے نیں، اوہنوں پانی پایا گیا وے تے نال ہن بھائی میرا پھل پا رہیا وے۔ ایہناں واسطے کی اسیں کر سکدے آں؟ دعا آ کے پڑھ دینے آں تے جیہڑا ایہی تحفہ وے کہ ایہناں دی رکھے۔ کافی کوشش ہوندی اے کہ قبراں دی حفاظت کیتی جاوے بارشاں توں بعد وی۔ خاصا قبراں نوں نقصان پہنچ جاندا وے، فیر اوہنوں ٹھیک کرانا پیندا وے۔ پر سب توں زیادہ افسوسناک گل مینوں ایہہ لگی اے کہ میری امی دی قبر توں کوئی مٹی اتار کے لے گیا۔ اپروں پوری صرف سلیب نظر آ رہے نیں، دیکھو تسیں، سلیب نظر آ رہے نیں، اک مٹی اپروں اتار کے لے گیا۔ ایہہ دے، تھوڑی جیہی مینوں وی دے۔ السلام علیکم حمیدہ، کیسی؟ مالش نہیں کرنا؟ مالش تے کرنی اے۔ حمیدہ دا سوٹ دیکھو تسیں بھئی، حمیدہ تے زبردست سوٹ پا کے آندی اے۔ آج پھر بڑا، بلوچی کام کہتے ہیں نا اس کو، بلوچی ٹانکا ہے نا؟ سندھی ٹانکا نہیں، بلوچی ٹانکا ہے نا؟ بلوچی ٹانکے دا سوٹ بھئی، حمیدہ دے تے زبردست کپڑے نیں۔ تے میں ہن شاید اسیں تھوڑی حمیدہ دے نال جائیے ملیر بازار، شاید جائیے۔ میں کہہ رہی حمیدہ مینوں لے چل۔ تے اوہ کی کہندے نیں، ہن اسیں قبرستان توں ہو کے آئے آں اپنی امی دے، اوتھوں بڑا، اوتھے بس اوہ اک سیڈ سین چلدا وے، پر میں آ کے فیر تھوڑا جیہا ہن کیتا، اپنے آپ نوں مضبوط کیتا وے کہ چلو، بس اللہ تعالیٰ مغفرت فرمائے اوہناں دی۔ تے ہن حمیدہ کرن لگی میری چنپی حسب معمول۔ جس دن توں میں آئی آں، حمیدہ روزانہ میری کردی چنپی۔ چنپی کرن لگے آں، چنپی کر کے فیر دیکھدے آں جے موڈ بن جائے۔ ابھی کتنے گھروں کا کام رہتا ہے؟ تین۔ تین کا۔ کتنے بجے فارغ ہوتی ہو؟ 5 بجے۔ 5 بجے۔ تو بازار کھلا ہوتا ہے؟ بازار تو کھلا۔ ہاں، تو بس پھر اسیں 5، پھر صحیح ہے۔ پھر یہ ہے کہ میں ابھی تھوڑا سا اپنا کر لوں نا، تو پھر ہم چلتے ہیں، میں تمہارے ساتھ چلوں گی۔ ٹائم ہو جائے تو میں واپس آ رہی، جو ٹائم نہیں ہے۔ ٹائم نہیں ہے؟ ہاں۔ چلو، میں زلفی بھائی کے ساتھ چل، نادیہ باجی کو پتہ ہے اس بازار کا۔ ہاں، پتہ ہے۔ ہاں، تو پھر ہم مجھے بھی ایک سوٹ لے جانا۔ اچھا، تمہیں بھی ایک سوٹ؟ بلوچی۔ بلوچی، اچھا، چلو دیکھیں گے۔ صحیح۔ ہاں، صحیح۔ حمیدہ وی کہندی وی مینوں وی اک سوٹ لے دئیو بلوچی۔ تے میں کہیا ٹھیک ہے۔ ہتھ کی کڑھائی ہے۔ ہاں، ہتھ دی ساری کڑھائی ہے۔ تے پیارا پیارا مجھے سوٹ آ گیا۔ پیارا پیارا، ہاں، پیارا پیارا۔ حمیدہ آپ وی تے اینی پیاری پیاری ہے۔ تے حمیدہ نوں پیارا پیارا سوٹ لے کے دیواں گے انشاءاللہ۔ تے اسی جاواں گے ملیر بازار، پوری کوشش کریں گے، کیونکہ میں دوسرے بازار میں، ہم نے لیاقت مارکیٹ کا جانا تھا۔ لیاقت مارکیٹ میں یہ کپڑے نہیں۔ ہاں، لیاقت مارکیٹ، یہ نہیں، مجھے یہ سوٹ نہیں لینا تھا، مجھے ویسے ہی جانا تھا۔ میں نے کہا لیاقت مارکیٹ دیکھے ہو کیا؟ تو اب دیکھتے ہیں بھئی کیہڑا بازار جتدا ہے، ملیر بازار جتدا ہے۔ جانا، مجھے بھی ایک سوٹ ہے۔ ملیر جانا، کہندی مجھے بھی ایک سوٹ۔ اتنا پیارا پیارا سوٹ ہے، بلوچی بلوچی۔ اچھا، چلو میں دیکھتی ہوں۔ تو بلوچی بلوچی سوٹ نیں، ہن اسی جا کے دیکھدے ہاں، اگر جا سکے تے فیر انشاءاللہ فیر لواں گے اسی۔ تے فیر ہن اسی مالش کروائیے، فیر تہاڈے نال ملنے آں کسے ہور دے نال۔ تے اج تے بڑے اسی سیڈ سیڈ رہے آں، تے ماں دیاں یاداں تے ابو دیاں یاداں، جیہڑا میں اوتھوں ہو کے آئی آں، میں بڑی اک اداسی دی کیفیت آ گئی۔ حمیدہ کہندی میرے امی ابو وی نہیں نیں، ہے نا حمیدہ؟ ہاں، حمیدہ دے امی ابو وی نہیں نیں، اسی دونوں اکو جہے آں۔ دونوں ہی۔ نہ حمیدہ دے امی ابو نیں تے نہ میرے امی ابو نیں، اسی دونوں وچاریاں دو مظلوم، پریشان ہے۔ دو مظلوم لڑکیاں جیہڑیاں نیں اکو جہیاں ہی نیں۔ میں بھی پریشان ہوں، امی بھی نہیں ہے، ابو بھی نہیں۔ ہاں، ماں باپ دو بھائی ہے گاؤں میں۔ ہاں، ماں باپ بہت بڑا سایہ ہوندے نیں تہاڈے سر دے اپر، تے اوہ بس اللہ تعالیٰ دا نظام ہے، پھر وہ کرنا پڑتا ہے۔ آ جاؤ ویرا۔ تے اللہ تعالیٰ دا نظام ہے، تے اوہ فیر اسی اس نظام نوں بدل تے نہیں سکنے آں نا کہ اسی اس نظام نوں بدل دئیے۔ تے چلو بئی، فیر ہن کی کہندے نیں، ہاں، میں تہانوں کلپ وی لا دیواں گی کہ اسی کٹنگ کرائی اے۔ ایہہ دیکھ، حمیدہ اچھی کٹنگ کی ہے۔ ہن تک میرے ایہہ ہو گئے نیں، کنگھی ہلے پھیری نہیں، رات سو کے ابھی اٹھے ہیں، اٹھ کے میں نے برش پھیرا ہی نہیں، ہم لوگ قبرستان چلے گئے تھے، لیکن اس نے کٹنگ اچھی کی ہے۔ تو میں اپنے اوہ اوتھوں جا کے کٹوا کے آئی ہاں، جیہڑا ساڈا ایہی سادہ پارلر ہے۔ رکشے، حمیدہ اتنا رکشے میں بیٹھے ہیں نا، اتنا بیٹھے ہیں رکشے میں، جدھر جانا رکشے کی بہت سواری کی ہے، تو بہت مزہ آیا۔ مزہ آیا ہے نا؟ ہاں، مزہ آیا۔ ہاں، رکشے میں مزہ آتا ہے۔ تو فیر ملنے آں، فیر تہانوں شامل رکھنے آں نالو نال۔ تے ہن اسی کرائیے چمپی۔ بند کر دے شہباز بھائی۔ نہیں، نہیں، چلو، کھلی رہن دے، بولن تے دے مینوں۔ السلام علیکم، کی حال چال ہے؟ اسی سارے جا رہے آں رکشے، شدید قسم دا رکشہ لدیا گیا وے، جیہنوں کہندے لدیا گیا وے۔ اوہ لد کے تاں وے اپر نیچے اسی بیٹھے آں، سواریاں زیادہ سن تے رکشہ اک، تے بھئی گودا وچ تے ادھر ادھر کر کے اسی جا رہے آں۔ تے انھا شوقین گارے چ لتاں، اوہ حساب ساڈا وے کہ اسی جیہڑی شوقینی اینی، اسی چلے آں آئس کریم کھان واسطے۔ کیا نام ہے، کون سی جگہ جا رہے ہیں؟ کیبیز۔ کیبیز میں جا رہے ہیں جی اسی۔ آئس کریم کھاواں گے، تہانوں دکھانے آں وی اسی کی کھانے آں، لیکن رات the time ہے تے ٹھنڈک وی ہیگی، اوہ بڑا مزہ آ رہیا وے کہ رکشے دی سواری دا اپنا ہی جیہڑا لطف ہوندا وے تے بندہ، رکشہ جیہڑا وے دیسی لوکاں دی تے اپنے سادے لوکاں دی سواری ہے۔ اس توں اچھی مینوں لگدا کوئی سواری ہے نہیں۔ عام بندے دی سواری جیہڑی ہے یا بائیک ہے یا فیر رکشہ ہوندا وے۔ تے اسی وی چلو تہانوں اوتھے ملنے آں، جدوں آئس کریم کھانے آں۔ اوہ میں اپنی بنا رہی ہاں، اوہناں نے منہ تے کپڑا رکھ۔ میں اپنی بنا رہی ہاں۔ اچھا، عائشہ۔ ہیلو عائشہ۔ ہیلو، ہنس مکھ لڑکی۔ اچھا جی، اسی آئس کریم دا آرڈر دے دتا وے، آئس کریم آ رہی ہے۔ اسی پہلے اپر چلے گئے ساں فرسٹ فلور تے، تے پتہ چلیا کہ ڈائننگ ایریا اوہناں دا۔ اس توں نیچے آئے آں اور نیچے آ کے بیٹھے آں تے ایتھے آئس کریم the area ایہہ والا وے۔ اسی ہن ایتھے بیٹھ کے آئس کریم the order کیتا وے۔ میں تے منگائی ہے پائن ایپل، لیکن زیادہ تر لوکاں نے چاکلیٹ آئس کریم منگوائی ہے۔ ہن آندی ہے آئس کریم تے فیر اسی دکھانے آں تہانوں۔ بچپن دیاں یاداں یاد آ گئیاں، جدوں اس ساڈے ایریے وچ اک وی دکان نہیں ہوندی سی جتھے اسی جا کے آئس کریم کھائیے۔ اک وی دکان نہیں سی، جیہدے نال کہ اسیں آئس کریم کھاندے۔ تے ہن دیکھو، انیاں زیادہ دکاناں کھل گئیاں نا، مینوں بالکل اندازہ نہیں، بچیاں دے نال آئی آں، پر ایہہ کہ کوئی زمانہ ایسا سی کہ اک دکان نہیں سی، گھر وچ آئس کریم بناندے ہوندے ساں اسیں۔ لوہے دی مشین ہوندی سی، اوہ وچ لوہے دا ہوندا سی، باہر لکڑی دا اوہدا کور جیہا ہوندا سی۔ اوہ چ ددھ پانا تے جیہڑے پانے بادام پستے تے اوہنوں فیر برف پا کے تے ایس طرح کر کے ہلاندے جاندے ساں ہینڈل، تے فیر آئس کریم بڑی محنت نال تیار ہوندی سی۔ تے فیر اسیں گرمیاں چ دو یا تن دفعہ بنا کے کھاندے ہوندے ساں، لیکن اوہدے لئی گھر محنت کرنی پیندی سی۔ اج کل اچھے اچھے شاپس بن گئیاں نیں، اچھی اچھی جگہ بن گئیاں نیں۔ آؤ، آئس کریم کھاؤ، فیر مزے ہونا۔ دیکھو کتنی سہولت ہو گئی اے۔ اوہ زمانے انے نایاب زمانے سن، اوہ خالص آئس کریم ہوندی سی تے گھر چ ای بنانی پیندی سی جے تسیں آئس کریم کھانی اے تے۔ چلو، کچھ لوکاں دی آ گئی اے، کچھ لوک ویٹنگ کر رہے نیں۔ میں پائن ایپل فلیور منگوایا، جدوں آندا وے تے اسیں کھاندے آں۔ لو جی، آ گئی finally, finally pine apple ice cream. ہن اسیں تاں بہت مزے لینے آں، دیکھدے چکھ رہے آں کیسی اے۔ بڑی مزیدار اے اور سردی وچ آئس کریم کھان دا اپنا ہی مزہ اے۔ گرمی چ وی اچھی لگدی اے، لیکن ٹھنڈ ہووے، کیونکہ بہت زیادہ ٹھنڈک نہیں اے اور جنی ٹھنڈ ہیگی اے، مزہ آ رہیا کہ اسیں آئس کریم کھائیے۔ لو بھئی، اک ہور کھانے آں۔ مریم، آپ نے نہیں منگائی؟ وہ آ رہی ہے، پھر ہماری ہونے والی ہے نا، 4 5 منٹ۔ یہ رچ پیپل۔ آئس کریم کھا کے اسیں باہر نکل آئے آں۔ بڑی سردی لگن لگ گئی اک دم، ٹھنڈک ٹھنڈک، کیونکہ سردی وچ آئس کریم کھاؤ تے سردی لگنی اے، گرمی تے نہیں لگنی نا۔ تے بس ہن اسیں جا رہے آں، دوبارہ رکشے تے بیٹھ رہے آں تے گھر دے کول پہنچنے آں۔ تے اتھے بابا جی کھڑے نیں، اسیں اوہناں ول جانے آں۔ میں دیکھدی آں کہ اوہ بابا جی میرے ول دیکھدے پئے نیں تے اوہناں نال گل کرنے آں اسیں۔ اک گاڑی گزر جاوے تے فیر میں گل کرنی اے بابا جی دے نال۔ السلام علیکم بابا، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ اب بات کر لوں آپ سے تھوڑی سی۔ کیا بیچ رہے ہیں آپ؟ کھلونے بچوں کے۔ اچھا، کیا کیا چیز ہے؟ اچھا، اس کی کیا پرائس ہے؟ 100 روپے کا۔ اچھا، چلو جی، یہ ہے کیا، پنکھا ہے؟ اچھا، پانی۔ اچھا۔ تو کہاں سے آتے ہیں آپ؟ ملیر سے آتے ہیں۔ اچھا، اچھا، ملیر کوٹ سے؟ اچھا، پھاٹک کے پاس۔ اچھا، یہ اگر میں ایسے ہی آپ کو کچھ دینا چاہوں تو آپ لے لیں گے؟ ہیں؟ چلیں، ٹھیک ہے، آپ ٹھیک ہے، دعا کر دیجیے گا، ٹھیک ہے؟ اچھا، اللہ حافظ۔ اللہ حافظ۔